لوگوں بات نماز کی ہو، سارے نے اپنے اپنے سکھ ویکھے، اپنے اپنے سکھ. مثلا اذان دی واری آئی تو کئی نے کیا جی پہلے سلات پڑھ لیا کرو، کیڑا حرج ہے؟ اج جی تہاڈے ایتھے بیٹھے میں ایک پارٹی نو گیا، کھانا والے لیٹ سی تے لیکن وہ کھیر والی پئی سی رنگ برنگی جڑی ہے نا ڈش، میں کہ بھاجی کھیر تو شروع کر لو، کہندے بھوک مارنی ہے، اگے رات 1:30 بجے لبن ڈیا تو اتوں ہوں پہلے کھیر کھا لی ہے. تو میں کہ حرج کی ہے؟ کہندے حرج بہت بڑا ہے، کھانے دے وچ مولوی نو پہلے چاہ دے دو تو نہیں لنگ دی، بھوک لگی ہوئے. 11 مہینے کھپیاں تے سمجھایا نہیں سمجھیا. آخر ایک دن میں کالجوں چک لیا، میں کہ اج پروگرام تے چلیے، کہندے جی چلو پہلے فون کر دو، کھانا پہلے کھانا. میں کہا جی میرے مسلک چ یہ نہیں لکھیا، جی وہ سد لین ممبر تے تو پہلے ممبر تے جانا. ڈائریکٹ گئے، گفتگو کیتی، اگلے دا فون آن ڈیا سی، میں کہا بھو، کہندا یار کو، میں کہا تھوڑا صبر کر. اگلے پروگرام تے گئے، پھر تقریر، کھانا پھر کوئی نہیں. جدو تیجے تے پہنچے نا، میں فون کیتا جی پروفیسر صاحب نو، بھوک بہت لگی، بڑی وڈی قربانی دیتی تے کھانا لاؤ، نال چھوٹا جہا میسج کرتا ہے. وہ جدو گئے تے اگے کھیر پئی ہوئے نال چاہ دے کپ، میں کہ پروفیسر صاحب شروع کرو. کہندا ایک تے ناشتے چ بھی رہے، دوپہر دے کھانے چ بھی رہے، رات دا بھی ٹائم لنگ گیا تے ہن بھی تو پہلے چاہ متھے مارن لگا. میں کہ حرج کی ہے؟ پی لو. کہندا نہیں، یہ ترتیب اینڈ تے وے، بعد والیاں چیزاں پہلے کیوں؟ تو میں کہ بھاجی جی سونے مدینے والی سرکار نے اذان پہلے تو درود بعد چ پسند کیتا ہے تے اوتھے کہنا ہے حرج کی ہے؟ تے ایتھے کی ہوندا ہے؟ ایتھے بھی رولا ہی ہے تے چل پی چاہ تے کھا کھیر تے بعد چ روٹی ویکھاں گے، ایتھے تیری بھوک مردی اوتھے سنت نہیں مردی. بات نیت کی آئی، الحمدللہ میرا مسلک جا پوری زندگی گزر گئی ہے. پچھلی صدی دے 3 عشرے تے ایدا 3را عشرہ لگ چکے ہیں. میں صرف اتنا کہنا چاہنا ویریا، محبت نال ایک گل تے دس، جا ہالے بھی تینوں کتے 2 رکعت 3 رکعت 4 رکعت دے لفظ عربی زبان چ امام مالک تو، امام احمد بن حنبل تو، امام شافعی تو، امام ابو حنیفہ تو لب جان، تامی لے آوی. نہیں تے ساڈا تے ایک ہی مطالبہ ہوندا کہ سونیا تو اے لفظ کتے بخا دے، مسیت تیری ہوئے گی تے آن کے جے نیت میں نہ کراں تے بھابی نہ آکھی، جے نہ لبے نہ لبے تے پھر میں اے بھی نہیں کہنا کہ چپنی چ پانی مینوں نہیں گلاں ہوندیاں، تے میں اے بھی نہیں کہنا کہ ایک دفعہ ایداں کر دو، میں اے بھی نہیں کہنا، بس پھر اتنا ویکھ لینا کہ یار کرن کی ڈے. اسی طرح بات فاتحہ کی آئی، ساری دنیا نے کہا منہ میں کوئلے پڑیں گے، اسی کیا سجنا پڑیا کرے دے بغیر نمازاں نہیں ہوندیاں، نمازاں نہیں ہوندیاں. میں ایک مولوی صاحب نے انہاں نوں موٹر سائیکل کڈھا کے دتی تے انہاں نوں کیا پی سارا کچھ کر لیں، ہر چیز پائی، یہ مبلیل نہیں ہوں پاؤنا، خرچے میرے مبلیل نہیں تو پاؤنا. کہندا یار جی مبلیل نہ پایا تے انجن میں کہ انجن نوں آپاں کی کرنا، کھلا کے گھر رکھ دیں. کہندا انجن نہ ہویا تے چلو کدہ؟ میں کیا اوتھے بڑی جلدی کہہ دینا فاتحہ تو بغیر ہو جاندی ہے، تیرے پیغمبر نے کیا فاتحہ نہیں تو نماز کتنا ٹرنی بھائی؟ مثالاں بڑیاں سی یاراں نوں جے سمجھ آؤں تو دنیا چ بڑا کچھ کہو. ہاں تو کسے مولوی نوں جدو جندہ ماشاء اللہ جتی چکی جاوے تو انہوں کہو پیدل جا، ہوں ادا تو ننگے پیری جا، وہ دبو جتی پہلے اتنے ٹورا نہیں پینا. ارے تیرے مصطفیٰ کی مثالیں کوئی اتنی گری ہوئی چیزیں نہیں تھیں کہ تیرے دل میں جو جب آیا، کبھی تو نے رفل یدین کو گھوڑوں کی دم بنا دیا، کبھی گرتے ہوئے بت دکھا دیے، کبھی تو نے کچھ کر دیا، کبھی کچھ کر دیا. ایڈا ہی ماڑا کام ہے. ویکھو نا جی ٹیشو کا ڈبا ایتھے وے، ایک ہور ہوندا تے ایتھے رکھیا ہوندا تو میں نوں کہندا ایداں کر کے یار کناں نوں ہتھ تلا جدا لاؤنا ہے رفل یدین چ، بوت جو سن تے پہلی باری تے نہیں ڈگے تے اوتھے ضروری ہے، اگے جا کے جڑا سی او رکوع چ ڈگنے سی چک کے، اوتھے ایدا کرنا جڑا سی او نہیں سی، او تے اس وجہ تو کیتا سی. آ شروع والا کی سی؟
بڑی یار عجیب گل نہیں لا ہاں یار کنا نو ہاتھ تو ادا لا جا لاؤنا ہے تیرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے جو کیا ہے رب کی وحی سمجھ کے اللہ کا دین سمجھ کے یہ ان چیزوں کو جو تُو نے بنا رکھا ہے نا کہ جناب یہ گھوڑے کی دمیں ہیں اس وجہ سے حرکتیں وہ کرتے ہیں پھر تیرے پنڈ دا ہی کوئی گھوڑا ہونا جڑا ادا کردا ہو ساڈے تو نہیں کر دیتا اہیں تو بڑی دفعہ وہ ادا ہی کرن ڈے ہوندے تے وہ ہی منع کیتا سی جدو ادا بہ کے کہندے اسلام علیکم بھائی تہنوں بھی سلام علیکم کیا یہ کام نہیں کرنا تشہد دے سلام چ اور سارے ائمہ اتھے ہی لے کے آئے یہ جو ہے نا تیرے مصطفیٰ نے کرا ہم نے کر کے دکھایا رفع یدیہ حذو منقبیہ او الی شہمت اذنیہ ہتھیلیوں کا رخ قبلے کی طرف الحمدللہ میرے مسلک کی پہچان ہے ساری دنیا روکتی رہی ہم نے کیا